دنیا گزر گئی، کتنی ہے موجود تھا، کتنی دنیا آون گے، پر موت سرے کو کھاون گے۔ نہ چڑھ دی جوانی تے گھمنڈ کر، نہ چڑھ دی جوانی تے گھمنڈ کر، ایک روز بڑھاپا آون گے، جڑن برا بڑھاپا آون گے۔ تیرے اپنے بچڑے آپ چھڑے سن، تیرے اپنے بچڑے آپ چھڑے سن، تیری قیمت اتنی گھٹوے سی، تیری قیمت اتنی گھٹوے سی، خریدار بھی ملنا مشکل ہو سی۔ قابل صد احترام بزرگان دین، غیرت مند غیور نوجوان ساتھیوں، مسلمان بھائیوں، تو صحاباب دے سامنے میدنہ جیاں طالب علم نے اللہ تعالیٰ دی پیاری کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک چھوٹی جی سورت تلاوت کی تھی۔ دعا گوہاں کے سب تو پہلے نمبر تے اللہ تعالیٰ میں گنہگار کو حق سچ بیان کرن دی، سناون دی، رساون دی، وضاحت کرن دی توفیق عطا فرماوے، اور ان دے بعد بدستی دعا، التجا ہے، استدعا ہے، اپیل ہے، گزارش ہے اللہ کریم دی ذات ہوں کہ اللہ کریم سب تو پہلے نمبر تے میں کو میرے بعد سارے احباب میرے اور تمہارے سمیت تمام امت مسلمہ کو اللہ تعالی قرآن اور حدیث دے مطابق زندگی بسر کرن دی، گزارن دی، نبھاون دی توفیق عطا فرماوے۔ چاچا محبت خان صاحب لغاری، ماسٹر لیاقت احمد صاحب و دیگر معززین اور انہاں دے فرزندان دی حکم دی تکمیل کرنے ہوئی، میں چند منٹ ہیں میں چھوٹا جی ایک پیغام دیونا چاہتا، چند منٹ ہیں توجہ میری طرف رکھنی ہے تاکہ مقررہ وقت ہوتے ہیں اپنی گال مقاوی سکوں تے کچھ پلیں بھی پاگی۔ ایک جملہ مشہور ہے، ایک جملہ قاری صاحب، امام صاحب، خطیب صاحب، عالم دین صاحب منت کرتے، ہاتھ بڑھتے، چاچا مسیت آیا کر، مسیت آیا کر۔ مولی صاحب کیوں سر دردی رہنی، کیوں چیتا بھی نہیں، یہ جہان مٹھا اگلا جہان کہیں ڈٹھا، کھولتے کھیڈانڈے۔ کہیں بندے کو کوئی سمجھاون دی گال کرو تے ہتھوں سامنے مزاقیہ انداز ہے ٹال مٹول ٹر کرن دی کوشش کرنے۔ کیوں؟ کیونکہ اساں کریں ذرہ برابر بھی سوچ وچار کہنے سے کیتے، اساں ذہن نہیں بھیڑایا، اساں کریں غور نہیں کیتا۔ تھوڑی جی اگر غور و فکر اسا کروں تو سب کو پتہ لگیا کہ اتنی کائنات جو ہی آخر گئی کے دے، ڈاڑے پر ڈاڑے، نانے بابے چاچے بزرگ علماء خطباء واعظین صوفیان ائمہ کرام، اتنی جو کائنات ہی آخر گئی کے دے، تھوڑی جی اگر اسا فکر کروں آتے، سوچ بچار کروں آتے، تھوڑی جی میں بہتے کریں گربانے جھاتی مارتے ہی میں تھوڑی جی اپنی دل دے نال گال کروں آتے سکوں سارا شیشہ سامنے آویں آتے جواب آٹومیٹک میں میرو لکھا ہے۔ چاچا جرے بندے کو موت آ گئی ہے نا، وہ بندے دی خاطر قیامت شروع تھی گئی، قیامت کو کوئی دیر کہیں، زندگی تے ککھ بھروسہ نہیں، جلے زندگی تے ککھ بھروسہ نہیں تو ہی میں سمجھو اتھوں اٹھ دے ہیں یا نسے اٹھ سکتے، تے اگر اتھوں اٹھن دے بعد روڈ تے چڑھن دے نال ہی ایکسیڈنٹ تھی گئے تے خدا نہ خواستہ اگر میری اور تمہاری اللہ حادثات تو محفوظ فرماوے موت واقع تھی گئی ہے تے میری تمہاری خاطر قیامت شروع تھی گئی۔
اور قیامت دے مناظر وچوں سب تو پہلا منظر ہے، سب تو پہلی منزل ہے، سب تو پہلی جگہ ہے تاں ان کو آدن قبرستان، قبر قبر دے ہوتے اگر یقین ہوئے آتے دے 100 صحیح میں زندگی گزاروں گا جی میں گزریں دے پائے۔ قرآن کریم دے اندر مکمل کمپلیٹ قرآن مجید دے اندر 30 سپارے دے اندر 145 مرتبہ اللہ تعالیٰ نے زندگی دا ذکر فرمائے، جی میں 145 مرتبہ زندگی دا ذکر ہے، یہ میں 145 مرتبہ موت دا ذکر ہے۔ اساں زندگی کو انجوائے کرنے پہ ہیں، اساں زندگی تے فخر پہ کرنے ہیں، اساں اپنی زندگی کو اے جہان بٹھا تے اگلا کہہ ڈٹھا اے نعرے مارتے جملے کستے ہتوں اساں سامنے والے مبلغ دائی خطیب عالم قاری حافظ قرآن کو ہتوں اساں ان کو مذاق دا نشانہ بنے تے کیا دیکھ سے جلے اگلا جہان جرے ویلے مرن دے بعد قبر وچ ویسے فرشتے اسن سوال کرے سن، 3 سوال ہیں، میں اگر ہی پورے مجمع تے ہاتھ چا رکھاں چاچا ایمانداری نال دسو کہ رہے 3 سوال ہیں، نہ سوالیں دا پتہ ہے تے نہ جواب دا، جب سوالیں دا پتہ نہیں تے جواب ککھ یاد ہو کہ جا بدبخت او سٹوڈنٹ او طالب او پڑھن والا بچہ پیپر آؤٹ تھیون دے بعد بھی اگر او فیل تھی نہیں کملا بدبخت نکمہ نکھٹو نکارا ابا ان دے نال علامن چھوڑنے نے رشتہ دار ان دے نال علامن چھوڑنے نے اپنے یار دوست سنگتی بیلی ان کو اپنے محفل کو اٹھار چھوڑنے نے کملیا پیپر آؤٹ تھی ان دے بعد بھی فیل تھی گئی انجانی کمائی پیپر آؤٹ ہے قبرچ جلے بندہ ویسی تے 3 سوال تھی منہ اترائے سوال کیرے کیرے نہیں انہوں نے مختصری میں وضاحت کرتے گال ختم کر دے جرے ویلے قبر دے اندر بندہ بندہ نا قبر دے اندر موت آ گئی ہے تے موت دے بعد چاچا موت دے آمن دے نال بندے دے 3 چیزاں ختم تھی ویندہ ساری زندگی بندہ ہونا 3 چیزوں کو بناون دی کوشش کریں دے دگو داؤ کریں دے محنت کریں دے جستجو کریں دے تڑپ ہوندی ہے 3 چیزاں پہلا نمبر کہ میرا نام اونچا بنے میرا نام اونچا میرا تعارف ہوئے میری شہرت ہوئے دوسرے نمبر دے ہوتے ہیں کہ کپڑے اچھے ہوئے کاٹن کرنڈی دا سوٹ میں زیبتان کرا کاٹن کرنڈی دے لکھیں روپے دے جوڑے پاما ہزارے دے جوڑے پاما یہ دوجھی چیز تریجھی چیز بندہ ساری زندگی محنت کریں دے بلڈنگ مکان کوٹھی بڑھاؤں دے میرے ری کہہ رہا جیرے ویلے بندے تے موت اندیے تے موت آمن دے نال سب تو پہلے نمبر تے بندے دے 3 چیزاں مٹوینن جیرے نا گئی خان صاحب تیرا نا گئی حاجی صاحب تیرا نا گئی قاری صاحب تیرا نا گئی عالم دین صاحب لیکن جیرے ویلے موت اندیے موت آمن دے نال موت آمن دے نال لوگ سب تو پہلے نمبر تے تیرا نا گھنن گوارا نہیں کرنے تیرے اپنے سکے بیٹے آدھے کھڑے ہونا میت چاہو لاش چاہو مردہ چاہو جنازہ چاہو کھٹڑا چاہو 4 بھائی چاہو تیرے اپنے سکے بیٹے تیرا نا گھننا گوارا نہیں کرنے تیرے اپنے سکے بھیرا تیرا نا چاونا گوارا نہیں کرنے اے نہیں آدھے چاچا اللہ ریتا کو چاہو اے کوئی نہیں آدھا چاچا اللہ وسایا کو چاہو اے کوئی نہیں آدھا بابا فرید کو چاہو نا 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 تیرے اپنے رشتہ دار بھی آدھے کھڑے ہوندن کہ میت چاہو لاش چاہو سب تو پہلی چیز کہ تورا نا چیز تھی ویسی موت آون دے بعد دوجی چیز کہ تیرے کپڑے بھاویں لکھیں دے کیوں نہ ہوئن بھاویں وقت کاٹن تے کرنڈی دا جوڑا جوڑا پاون والا ہوئن جیرے ویلے موت اندیے موت آون دے نال جیرے ویلے غسل دا ٹائم اندے جیرے ویلے دفناون دا ٹائم اندے دماون دے ٹائم اے تیرے اپنے سکے رشتہ
دار تیرے اپنے سکے بھیرا تیرے اپنے سکے بیٹے کینچی تے مقراض چاہتے تیرے کپڑیاں کو چیر پاڑ کر رہنا تیرے کپڑیاں کو لیرا کھتیرا کر رہنا وہ کینچی دے نال تیرے کپڑیاں کو پاڑتے علیحدہ منتے کھڈا مارتے ان کھڈے دے اندر منتے کپڑے پورن قبر دے اندر منتے قبر دے اندر منتے انہاں کپڑیاں کو سٹن تیرے لکھیں روپے دے جوڑے کو کوئی بندہ پاون گوارا نہیں کرنا تیرے کاٹن دے جوڑے کو کوئی بندہ پاون گوارا نہیں کرنا تیرے لکھیں روپے دے سوڑ کو کوئی بندہ اپنے بدن لوتے گھلنا من گوارا نہیں کرنا حتیٰ کہ جرے ویلے موت اندیے جرے ویلے موت اندیے موت آمن دے بعد تیری اپنی سکی بیوی تے وائف تیرے لٹھے ہوئے جسم دے کپڑے اپنے ٹرنگ تے اپنی پیٹی دے نر رکھن گوارا نہیں کرے دی اپنے گھر دے کونٹی تے لوہے تے ٹنگن گوارا نہیں کرے دی میں مرن دے باتا لوگیں کو تیرے کپڑیاں تو ڈر لگ دے لوگ تیرے کپڑیاں تو ڈر محسوس کرنن تیری امی تیرے جسم دے کپڑے ہوئے لتے ہوئے کپڑیاں تو ڈر محسوس کرنی ہے تیری بیوی تیرے جسم تو کپڑے ہوئے لتے ہوئے کپڑیاں تو ڈر محسوس کرنی ہے ایک کو موت آدھنا تریجی چیز بندے دے مرن دے بعد کوٹھی مکان تے مگل تے کمرہ تے اللہ اللہ ایئر کنڈیشن والے کمرے کیوں نہ ہوئے کریں کوئی بیٹا اے نہیں آدھا میرے بابے کو قبری سبحان نہ نہیں وہ کریں کوئی بیٹا اے نہیں آدھا میرے ابے کو جنگل دے اندر نہ نہیں وہ کریں کوئی پوتر اے نہیں آدھا آؤ میں اپنا کمرہ دینا میرے کمرے دے اندر قبر کھٹتے میرے ابے کو میرے کمرے دے اندر دفنا رہو نا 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 تیری بیوی تے کو اپنے کمرے دے اندر رکھن برداشت نہیں کریں دے تیرے بھیرات کو اپنی کوٹھی تے اپنی بلڈنگ دے اندر تیری قبر بناون گوارا نہیں کریں دے مرن دے بعد لوگ تے کو جنگل تے ویرانے دے اندر ونجتے مٹی کھڈا کرتے تے کو علیحدہ مٹی دے حوالے کرندن تے کو قبر دے حوالے کرندن جرے ویلے قبر دے حوالے تھی گئی ہن آنکھ کیا آکھنا چاہنی کاری صاحب اے جہان مٹھا اگلا جہان کہہ ڈٹھا کاری صاحب اے جہان مٹھا اگلا جہان کہہ ڈٹھا قبر دے اندر آ گئی فرشتے آتے سوال کرنن سب تو پہلا سوال مر ربو کا وعید سا تیرا رب کون ہے تیرا پالنہار کون ہے تے کو روزی دیون والا کون ہے تے کو رزق دیون والا کون ہے تے کو گھر بار تے خوشی تے غمی دیون والا کون ہے فرشتان تے سوال کریں دے مر رب کا عید سا تیرا رب کون ہے ایک چیز میں کلیئرنس کر دے وضاحت کر دے ہمیشہ کوئی بندہ جیری چیز ہے زیادہ اندی محنت دگو دو کوشش ہوندی ہے نا وہ بندہ ہوں کام میں بڑا مہر تے جیرہ بندہ منڈی اچھ سارا جی کام کریں نا اندی زبان تے ہر ویلے یہ جملے ہوندے وصل 5 روپے وصل 10 روپے وصل 50 روپے کیوں اندہ کام ہو انہاں پروفیشن ہے وہ مستقل کام وہ کریں دے ساری بدقسمتی ہے اساں کڑیں رب کو یاد ہی کہن سے کیتا کوئی یہودی کوئی غیر مسلم کوئی کافر آنتے سارے کہنے پوچھے میں تو سا مسلمان ہی ویجے ہے جے مسلمان ہے مسلمان آہدے کہیں کون مسلمان آہدے کہیں کون ہے کوئی پتہ مسلمان آہدے کہیں کلمہ پڑھن دے بعد تے بندہ صرف مسلمان نہیں بندہ رہا اگو بے لوازمات بھی ہیں بے ضروریات بھی ہیں قبر اچھ فرشتہ سوال کرے سی تے دسا جائے کہ رہی رب دے سامنے آنتے سجدہ نہیں کیتا جائے رب کو نیانیا نہیں رب کو پہچانیا نہیں وہ خاک جواب دے سی کیا جواب دے سی فرشتے کو ایک بندے دی اپنی جری چوائس ہو دیئے جو بندہ زندگی اچھ کریں دے تے قبر اچھ ہوا کوئی سامنے آمنا جرے والے فرشتے سوال کرے سن من رب کا تیرا رب کون ہے تیرا پالن خار کون ہے تیرا داتا دستگیر کون ہے جرا پتھرہ کو سجدے کریں دا گئی ان کو کیا پتا کہ میرا رب کون ہے جرا دنیا دے جانوران دے سامنے جھکویں نہ گئی ان کو کیا پتا کہ میرا رب کون ہے جرا درختہ کو سجدے کریں دا گئی ان کو کیا پتا کہ میرا رب کون ہے جرا بابا بلے شاہ تے بابا فلان دے نا دیا
دیگا بگینا گئی ان کو کیا پتا کہ میرا رب کون ہے اس سارے بزرگ عزت والے اس سارے بزرگ اللہ دے ولی لیکن انہاں دے نال نال اپنے اللہ پاک دا تعارف تے اپنے اللہ پاک دی پہچان بھی کر گنو فرشتے سوال کرے سن من ربو کا اے دسا تیرا رب کون ہے تیرا پالن ہار کون ہے تے کو خوشی غمی دین والا کون ہے تے جرا بندہ نمازی ہو سی جرا بندہ قرآن پڑھن والا ہو سی جرا بندہ شریعت دے مطابق زندگی بسر کرن والا ہو سی او بندے دی زبان لے تے جواب آوے سی ربی اللہ میرا رب میرا اللہ گے میرا داتا میرا اللہ گے میرا دستگیر میرا اللہ گے میں کو خوشی دے من والا میرا اللہ پاکے میں کو غمی دے من والا میرا اللہ پاکے میں تا اماں دی پیڑ تو بغیر کپڑے دے دنیا دل نہ رگیا می اللہ پاک نے گاڑیاں دے دیتے نا میں تا جسم ننگا گئی جرے ویلے دنیا دے نہ رایا گمی میں کو اللہ پاک نے زمینہ دے دیتے نا میں کو اللہ پاک نے مربع دیتے گا میں کو اللہ پاک نے نہ دیتا گئی ربی اللہ میرا رب میرا اللہ گے تے جرا نماز جرا نمازہ نہیں پڑھدا جرا مسیحے نہیں ویندا جرا قرآن نہیں پڑھدا جرا شریعت کو نہیں جاندا جرا قرآن کو نہیں جاندا جرا دین کو نہیں جاندا جرا اسلام کو نہیں جاندا جرا کرے قرآن کریم کو اپنے سینے سے نال لاتے کلیجہ کو انسی ٹھاریا اے روتے دھاڑی مار مارتے آدھا کھڑا اسی آدری آئے افسوس میں نہیں جاندہ میرا رب کون ہے میں تا جاندہ گامی کے 5000 دا نوٹے میں جاندہ گامی ایکو چاولا دن ایکو گندمہ دن ایکو مکیہ دن ایکو زمینہ دن ایکو رقبہ دن میں تا جاندہ گامی دنیا دے سارے چیزیں نہ تارو تے پہچان گئی لیکن اپنے رب دے بارے کریں غور کرنے کے تا اپنے رب دی پہچان کہیں نہیں آئے غائے میں نہیں جاندہ آئے خائے میں نہیں جاندہ ہون میرے رسا کیا جواب دے سے اے جہان مٹھا تے اگلا جہان کہہ نٹھا اتنا تازہ گا میں اے جہان مٹھا اگلا جہان کہہ نٹھا ہون قبر دے اندر فرشتے کو کیا جواب دے سے ہون قبر دے اندر منکر نکیر کو کیا جواب دے سے ہون فرشتے سوال کریں دے کھڑن ذرا جواب دے ذرا دسا رب تعالیٰ دی پہچان کرنو دوجہ سوال قبر دے اندر من نبیوں کا اے دسا تیرا نبی کون ہے تیرا رہبر کون ہے تیرا امام کون ہے وجرہ نبی تیری میری خاطر پتھر کھاوے اسا ہوں نبی دا نام ہی نہیں سے جان دے جرا پیغمبر تیری میری خاطر وطنوں بے وطن تھی گئے اسا ہوں پیغمبر دی پہچان کہنی جرا پیغمبر تیری میری خاطر اپنے بالے بچے کو قربان کروا گئے اسا ہوں پیغمبر دی پہچان کہنی من نبیوں کا اے دسا تیرا نبی کون ہے اے دسا تیرا پیغمبر کون ہے اے دسا تیرا پیشوا کون ہے جائیں زندگی اچھا کلمہ پڑھن بھی جائیں گوڑا نہیں آیا کیا جواب دے سی نبی دے بارے لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ پڑھن والا اے اللہ پاک کو کیا جواب دے سی لا الہ الا اللہ جمال خان رسول اللہ کھن والا دساکی میں اللہ کو جواب دے سی لا الہ الا اللہ چشتی رسول اللہ کھن والا دسا کیا جواب دے سی اپنے پیغمبر دے بارے لا الہ الا اللہ تے جے کو نبی کریم دے بارے کریں پڑھیا وے کوئن سی او تو کو دساواں واہ شانہ گل سرکار دیا واہ شانہ گل سرکار دیا محبوب مٹھے من ٹھار دیا واہ شانہ گل سرکار دیا واہ شانہ گل سرکار دیا محبوب مٹھے من ٹھار دیا جنی آمد جھگڑے ٹال دیتے جنی آمد جھگڑے ٹال دیتے جنی آمد جھگڑے ٹال دیتے جنی آمد جھگڑے ٹال
جنی آمد جھگڑے ٹالنے تے جنی آمد جھگڑے ٹالنے تے محبتاں دے دیوے بالنے تے وحشانہ گل سرکار دیاں محبوب مٹھے من ٹھار دیاں محبوب مٹھے من ٹھار دیاں محبوب مٹھے من ٹھار دیاں ہر پاسے برساتا ہویاں اودی رحمت دے انوار دیاں ہر پاسے برساتا ہویاں اودی رحمت دے انوار دیاں رنگ ڈھال دساں اودی چال دساں رنگ ڈھال دساں اودی چال دساں اوندا میں کیا حسن و جمال دساں اوندا میں کیا حسن و جمال دساں کہندا کہ رب سونا چہندے خود قسماں رب سونا چہندے خود قسماں جہندی ٹور دیاں کردار دیاں واشانہ گل سرکار دیاں محبوب مٹھے من ٹھار دیاں واشانہ گل سرکار دیاں فرشتہ سوال کرنا کھڑے ایڈ سا تیرا نبی کون ہے تیرا پیغمبر کون ہے تیرا رہبر کون ہے تیرا جرے ویلے سوال دا جواب نہ ہو سی والے اکسی غالادری آئے افسوس میں نہیں جاننا آئے افسوس میں نہیں جاننا تریجا سوال فرشتے کرے سن اچھا اے رسا تیرا دین کیا گئے تیرا ایمان کیا گئے تیرا اسلام کیا گئے اے بندہ جواب دے سی غالادری آئے افسوس میں نہیں جاننا آئے افسوس میں نہیں جاننا نبی کون ہے تے اسلام کون ہے دین کون ہے نبی کریم نے فرمائے جرے ویلے فرشتے نے جواب کو نہ ریسی جرے ویلے کو جواب کہنا ہو سن جرے ویلے کو آنسر کو نہ ہو سن جرے ویلے کو بلدہ کو نہ ہو سی اللہ پاک دے حکم دے نال فرشتہ پتھر چاہتے ہی بندے کو مارتے ملیا میٹ کر دے